لو ہاں جناب، ایس ٹائم اسی سرکار کھلوتے آں کناری بازار مریم کلاتھ تے ماشاءاللہ۔ تے سرکار فرسٹ ٹائم اسی اتھے آئے آں، وزٹ کیتا ہے۔ تے پر ماشاءاللہ انہاں کول بڑی ورائٹی ہے، جینٹس وچ وی، لیڈیز وچ وی، تے پرائس we بڑی اچھی اور مناسب اور کوالٹی چ کوئی کمپرومائز نہیں ماشاءاللہ۔ تے سرکار بھائی انہاں دے اخلاق وی بڑے اچھے نیں ماشاءاللہ۔ اسی انہاں کول شاپنگ کیتی ہے، کپڑے لئے نیں الحمدللہ۔ تے جیہڑا جے میں تہانوں وی کیوں نہ دسی، جتھوں سانوں فائدہ لبھے گا ماموں پاکستانی نوں، اتھے تہانوں وی ضرور فائدہ لبھے گا۔ تے جناب بٹ صاحب، جینٹس وی دکھاؤ ذرا انہاں نوں ورائٹی۔ تے ایہہ بڑی ورائٹی ہے سرکار۔ تے جیہڑا دکان تے کسٹمر لیڈیز ہونے دی وجہ توں اسی تہانوں زیادہ اوہ میں نہیں تہانوں دکھا رہیا۔ ادھر دکھاؤ، سارا اوور ویو دکھاؤ جی انہاں نوں ماشاءاللہ۔ ادھر آؤ بٹ صاحب۔ تے ماشاءاللہ سرکار بڑی ورائٹی ہے، ہر قسم دی ورائٹی ہے انہاں کول۔ تے تسی سرکار اک وار ساڈے کہنے اپر ضرور وزٹ کرو اتھے آ کے، تہانوں مزہ آئے گا، چس آئے گی کہ واقعی جیہڑا نا ماموں پاکستانی نے دکان صحیح دسی ہے۔ کناری بازار چ مریم کلاتھ ذہن چ رکھنا ہے تے آ جاؤ، شاپنگ کرو، لیڈیز کرو، جینٹس کرو، تے مناسب قیمت۔ تے دوئے نمبر سب توں وڈی چیز ہے کہ تہانوں سلائی وی اتھوں ملے گی بہترین۔ کپڑے لوو تے نال درزی ٹیلر انہاں دے اپنے ماشاءاللہ، سلائی وی تسی سرکار VIP اتھوں ہی کرواؤ تے مناسب سلائی تے بہترین اعلیٰ کوالٹی۔ اک وار ضرور وزٹ کرو۔ باقی انشاءاللہ تعالیٰ ویڈیو پسند ہے، لائک کرو تے اینوں شیئر کر دیو زیادہ توں زیادہ۔ لو you ہو گیا۔